السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی عبادہ الذین اصطفی، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔
صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے سانو اپنے گھر دے اندر آون دی ہمت اور توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ اللہ پاک ساڈا ایتھے بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، ذریعہ نجات کا سبب بنائے۔ وعلیکم السلام۔ آج دا خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ پاک دی توفیق اور رحمت دے نال نبی علیہ السلام دے عظیم صحابی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت اور فضیلت اور مرتبہ مقام جو اللہ پاک نے عطا فرمایا ہے اس دے لحاظ دے نال انشاءاللہ تعالی نبی پاک علیہ السلام دے سارے صحابہ عظمت والے فضیلت والے نبی پاک دے سارے صحابہ مقام و مرتبے والے نے۔ اللہ پاک نے نبی علیہ السلام دے صحابہ نو بڑی عظمت اور فضیلت عطا فرمائی ہے، اور اللہ پاک نے سارے صحابہ نو کامیاب کیتا ہے، اپنی جنت دا مہمان بنایا ہے، اور انہاں دیاں وفاواں نبی علیہ السلام دے نال جس دی وجہ تو اللہ پاک نے مقام و مرتبہ نصیب فرما کے نبی علیہ السلام دے ساتھیاں نو آخرت دے اندر اللہ پاک نے بلند و بالا مقام عطا فرما کے کل قیامت والے دن اپنی جنت دے اندر جدو اللہ داخل کرے گا، اس وقت نبی علیہ السلام دے صحابہ دی عظمت اور فضیلت دا کیا کہنا کہ جڑے نبی علیہ السلام دی قیادت اندر آپ دے نال اللہ دی جنت دے اندر داخل ہونگے، اور انہاں دے وچوں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہاں نو کل قیامت والے دن اللہ دی جنت دے 8 دروازیاں دے وچوں آواز آئے گی کہ جس دروازے تو جی چاہے اللہ دی جنت دے اندر داخل ہو جان۔ نبی علیہ السلام دی احادیث دی روشنی اندر نبی دے صحابہ دی عظمت اور فضیلت اور پھر آپ دے صحابہ دے وچوں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی فضیلت، نبی علیہ السلام دے صحابہ جنہاں نے اسلام لے آندہ نبی پاک دی دعوت نو قبول کیتا تو اللہ پاک نو انہاں دا ایمان اتنا پسند آیا، اے پیارے اللہ پاک نو لگے، اتنے محبوب ترین اللہ دے بنے
صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کہ اللہ پاک نے انہاں دی تعریف دے اندر قرآن دی آیت نازل فرمائی. نبی علیہ السلام تو اللہ پاک نے وحی دے ذریعے پیغام نازل کیتا اور اس امت نو جڑی نبی پاک دے صحابہ تو بعد اندر آن والے لوگ نے انہاں لوگاں نو اللہ پاک نے مخاطب کیتا، پھر صحابہ دے ایمان دی مثال پیش کیتی کہ میرے نبی دے صحابہ دی طرح تسی ایمان لے آؤ تے پھر تسی ہدایت والے اور کامیاب اور مومن جے. اللہ پاک نے اپنے قرآن مجید اندر فرمایا ہے صحابہ دی عزت عظمت نو اللہ پاک نے بلند فرمایا ہے اور اللہ پاک نے صحابہ تو بعد والے لوگاں نو اللہ پاک نے پیغام دیتا ہے. اللہ پاک نے کی فرمایا ہے قرآن مجید دے اندر اللہ پاک فرما رہے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ. نبی پاک علیہ السلام اللہ پاک نے آپ تے قرآن مجید دی اس آیت نو اس مقام نو نازل فرما کے اس امت تک پیغام پہنچا دیتا. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا جے تسی میرے نبی دے صحابہ دی طرح انہاں دی مثل اسلام ایمان نہ لے آؤ تے اللہ پاک نے تواڈا ایمان اپنی بارگاہ دے اندر قبول نہیں کرنا. اے مثال اللہ پاک نے پیش کیتی ہے جے تسی چاہندے جیسی ہدایت والے بنیے تے پھر نبی پاک دے صحابہ دی طرح ایمان لے آؤ انہاں جیسا اسلام تے دین قبول کرو جویں نبی پاک دے صحابہ نے اپنی زندگی بسر کی تھی انہاں دی طرح تسی اپنی زندگی گزارو جویں نبی دے صحابہ نے نبی پاک دا ساتھ دیتا اسی طرح تسی بھی نبی پاک دا ساتھ دیو تے پھر تسی ہدایت والے جے. کیونکہ صحابہ اللہ دے نزدیک نے اللہ دے محبوب ترین نبی پاک دے ساتھی نبی پاک دا اپنا مال جان اولاد سب کچھ قربان کرنے والے تے جدو نبی دے صحابہ نے اپنا مال و متاع اپنا سب کچھ نبی پاک علیہ السلام تے قربان کیتا اللہ پاک نو اتنے پسند آئے کہ اللہ پاک نے فرمایا تسی بھی چاندے ہو ہدایت والے بن جاؤ تے اینا صحابہ دی طرح تسی ایمان لے آؤ پھر تسی کامیاب. اور نبی پاک علیہ السلام دی حدیث ہے آپ نے اپنی نبوت والی زبان تو فرمایا کہ میرے صحابہ بڑی عظمت والے فضیلت والے نے اکرموا اصحابی فَإِنَّهُمْ خِيَارُكُمْ فرمایا تو آٹے ساریاں وچوں اگر بہترین کوئی جماعت دے اللہ دے پیغمبر دے صحابہ دی جماعت فرمایا میرے سارے صحابی ساری کائنات دے لوگاں دے وچوں عظمت اور فضیلت والے سارے لوگاں دے وچوں سب تو بہترین جماعت نبی پاک دے صحابہ دی جماعت. اور دوسری حدیث ترمذی اندر نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا برا بن عازب رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک نے فرمایا لا یحبہم الا مؤمن جیڑا بندہ نبی دے صحابہ دے نال انصار صحابہ نال یا دیگر صحابہ دے نال محبت کردہ او کوئی اللہ دے ہاں مومن جن دے دل وچ صحابہ دی محبت نہیں صحابہ دا پیار نہیں ادب نہیں مقام و مرتبے فضیلت دے لحاظ نال انہاں نو افضل اور بہتر نہیں سمجھدا ان دیاں محبتاں اللہ قبول نہیں کرے گا. جن دے دل دے اندر نبی دے صحابہ دی محبت نہیں
اندی دنیا دی زندگی بھی فضول ہے، اندہ دنیا تے رہنا فضول ہے۔ فرمایا جس دل دے اندر نبی دے صحابہ دی محبت ہے، لا یحبہم الا مومن، او مومنے جنہ دلان دے اندر نبی پاک دے صحابہ دی محبت ہے۔ اور حدیث نمبر 3 بخاری دے اندر نبی پاک دا فرمانے، آپ فرماندے نے لا تسبو اصحابی، اے دنیا دے لوگو جڑے میرے صحابہ نے اینا نو گالی نہ دیا کرو، اینا نو گالی نہ دیو، جڑے میرے صحابہ نے ایتے عظمت والے نے، فضیلت مرتبے والے نے، ایتے اللہ دے اور اس دے پیغمبر دے پیارے نے، اینا نو گالی نہیں بلکہ اینا دی طرح فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا۔ اللہ مثال دیتی ایمان لے آؤ تے نبی دے صحابہ دی طرح۔ فرمایا لا تسبوا اصحابی، نبی پاک فرماندے نے میرے صحابہ نو گالی نہ دیا کرو۔ اور چوتھی حدیث نبی پاک دی ابن ماجہ دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ ساری زندگی نیکیاں کردہ روے، اندی زندگی دے اندر روزانہ دی مسلسل 5 وقت دی نماز پائی جائے، ساری زندگی دے نیک عمال پائے جان، نمازاں ہون، روزے بھی ہون، اے ساری زندگی اللہ نال شرک نہ کرے تے اسلام تے ایمان دی حالت دے اندر اپنی ساری زندگی بسر کر لوے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا انہوں اللہ پاک نے اینا مقام نہیں دیتا جنہ نبی دے صحابہ نو عطا کیتا ہے، خیر من اعمالی احدکم عمرہو۔ فرمایا نبی پاک دے صحابہ دا ایک لمحے برابر، نبی پاک دے کول ایک کڑی دے برابر، ایک پال دے برابر کھڑا ہونا، نبی دے صحابہ دا ایک پال دے برابر اللہ پاک دی عبادت کرنا، نیکی کرنا، تے ساڈا ساری زندگی نیکیاں کرنا، لیکن پھر بھی برابر نہیں، پھر بھی سا مقام و مرتبے دے لحاظ دے نال نبی دے صحابہ دا مقابلہ نہیں۔ فرمایا تسی ساری زندگی عمال کرو نیک، تے نبی دے صحابہ ایک پل ایک لمحہ جیڑا نبی دے نال گزارے آئے، تسی اندہ ایک پل دا مقابلہ نہیں کر سکتے۔ اور اگلی حدیث جامع الصغیر اندر نبی پاک دے صحابی ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکات والناس اجمعین۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ میرے صحابہ نو برا بلا کیا دے وے، میرے صحابہ نو گالی دے وے، اس بندے تے اللہ پاک دی لعنت تے اللہ دے فرشتے تے ساری کائنات دے لوگ جڑا نبی دے صحابہ تے لعنت پائے، نبی پاک دے صحابہ نو برا بلا کوے، ہوندے تے اللہ تعالیٰ دی، اللہ پاک دے فرشتیاں دی، ساری کائنات دے لوگاں دی اللہ لعنت پا دیندہ ہے۔ اے ملعون اے خبیث اے اللہ دی نظر دے اندر برا ترین بندہ جڑا نبی پاک دے صحابہ نو برا بلا آخدائے۔ اے تے تعریف نبی پاک نے فرمائی لوگاں نو آگاہ کیتا ہے، تے اگے نبی پاک دے صحابی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اونا دا مقام و مرتبہ تے اونا دی فضیلت جدو نبی پاک دے صحابہ نے ایمان لے آندہ، نبی پاک تو اپنا سب کچھ قربان کیتا۔ ابو بکر صدیق نے مکے دی زندگی اندر اپنی بیوی بچیاں دی محبت ترک کر دیتی، نبی پاک دے نال سفر ہجرت روانہ ہو گئے، نبی پاک دے نال ساری زندگی وفاواں کردیاں بسر کیتی،
تے جدو اپنا مال تے اپنی اولاد اپنے رشتہ دار تے اپنا گھر-بار اپنا مکان اس دی پرواہ نہ کیتی تے جڑے اس وقت دے مکے دے مدینے دے اندر اللہ پاک دے نافرمان تے نبی پاک دے نافرمان جڑے اللہ دے باغی نے انہاں نے اپنی زبانوں کہہ دیتا کیا اسی وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ کیا اسی انہاں لوگاں دی طرح ایمان لے کے آئیے کما آمن السفہاء نعوذ باللہ جڑے بے وقوف قسم دے لوگ نے اے مشرکین منافقین اللہ اور اس دے رسول دے نافرمان اور باغی اے ویکھ رہنے کے تے سب کچھ نبی تے قربان پہ کرتے نے تے اسی نعوذ باللہ اینا صحابہ دی طرح ایمان لے آئیے نہ بیوی دی محبت نہ ماں دی محبت نہ باپ دی نہ بیٹے بیٹیاں دی محبت نہ مال دی محبت اے سب کچھ نبی تے قربان کری جاندے نے تے اپنے عزیزاں تے رشتہ داراں دی طرف نہیں ویکھ دے تے جدو انہاں نے بات کئی اتو اللہ پاک نے نبی پاک تے قرآن نازل کر کے فرمایا میرے پیغمبر جڑے تیرے صحابہ نو بے وقوف کہہ رہے نے اصل دے اندر فرمایا الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون اصل دے اندر اصل بے وقوف ہے نے تے مکے دے مشرکین نے اصل بے وقوف نے تے مدینے دے منافقین نے جنہ نبی پاک دی تصدیق نہیں کیتی صحابہ دی طرح جنہ ایمان نہیں لے آندہ فرمایا اصل دے اندر ایک کوئی بے وقوف نے نانو اس بات دا پتہ ہی کوئی نہیں اے آپ ہی بے وقوف جیڑے میرے نبی دے صحابہ دے تبرلہ کرنے والے نے اللہ پاک نے فرمایا میرے صحابہ میرے محبوب نے میرے پیارے میرے قریب میرے پیغمبر دے ساتھی نے اللہ پاک نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دن دا وقت ابو بکر صدیق فرماندے نے اپنا دامن اللہ دے سامنے پھیلایا فرما لگے اللہ میں تیرا ابو بکر صدیق ایک تیرے تو دعا کرنا اپنی بارگاہ دے اندر اس دعا نو قبول فرما لے اور ساڑھے ورگی ابو بکر صدیق نہیں کہ میں نو دنیا دا مال و دولت میں نو دنیا دا ساز و سامان ملے ساڑھے جیسی ابو بکر صدیق نے دعا نہیں کی تھی کہ میں نو دنیا دے اندر بہترین محل مل جائے میں نو اچھا تے بہترین گھر مل جائے یا میں نو اچھی بیوی مل جائے میں نو اچھے بیٹے مل جان ابو بکر صدیق فرماندے نے اللہ میں تیرے تو دعا کرنا تے اپنی بارگاہ دے اندر اس میری دعا نو قبول فرما لویں اللہ دے سامنے دعا کی تھی فرمایا پہلی بات یہ ہے کہ جدو اللہ میں نو تو بیٹیاں بھی عطا کی دیا نے تے بیٹے بھی عطا کیتے نے میں نو مال بھی دیتا ہے تے میں نو اولاد بھی دیتی ہے میں تیرا شکریہ ادا کرنا اللہ تو میں نو ایمان دی دولت بھی نصیب فرما دیتی ہے اس دے باوجود ابو بکر صدیق دیاں تین دعاواں نے اللہ اپنی بارگاہ دے اندر اے تین دعاواں ہی قبول فرما لے پہلی دعا فرمائی اللہ جڑی بیٹی میں نو تو عائشہ رضی اللہ تعالی عنہ دیتی ہے میں تیرے پیغمبر دا صحابی ابو بکر صدیق دعا کرنا اے اللہ دا آخری پیغمبر ہوئے تے میری بیٹی عائشہ دا خامد بن جائے میری بیٹی اندی بیوی بنے اس پاک پیغمبر دی جڑا امام الانبیاء اے میں دعا کرنا میری بیٹی اپنے آخری پیغمبر دی بیوی بنا دے ابو بکر صدیق نے دوسری دعا فرمائی اللہ سونیا جیڑیاں تو میں نو اکھاں تاکیتیاں نے ایسا منظر بھی آ جائے نبی پاک دا چہرہ میرے سامنے ہوئے تے میں بار بار ویکھاں تے ویکھ دا اپنے پیغمبر دے چہرے نو ویکھ کے نہ تکاں
اے دعا تیسری دعا فرمائی اللہ جڑا تو میں نو مال عطا کیتا ہے میں تیرے رستے دے اندر خرچ کرنا چاہنا اللہ ایسا وقت آ جائے اللہ دا پیغمبر میں نو حکم دے وے تے اپنا سارا مال میں اپنے پیغمبر دی خدمت دے اندر پیش کر دیاں مال میرا ہوئے تے خرچ میرے کو لے کے نبی کرے اے میریاں 3 دعاواں اللہ قبول فرما اللہ پاک نے اے دعاواں پھر اپنی رحمت نال قبول فرمائیا نبی پاک فرما دینے میں ایک دن اپنے بستر دے لیٹیا تے رات دا وقت حال دے نیند اندر ادھر سیدنا جبرائیل علیہ السلام تشریف لے آئے تے ایک ریشمی رومال میرے سامنے پیش کیتا جدوں میں اس رومال نو کھولیا نبی پاک فرمان دینے کہ اللہ پاک نے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ اینا دی تصویر سامنے کر دیتی ایک دن خواب دے اندر دوسرے دن پھر خواب اندر تیسرے دن پھر جبرائیل آکے کہن لگے اللہ دے پیغمبر اے رومال ذرا کھول کے ویکھو نبی پاک فرمان دینے پھر میں رومال کھولیا تے حضرت عائشہ دی میں نو تصویر نظر آئی جبرائیل فرمان لگے اے اللہ دے پیغمبر اینو پہچان دے ہو اے ابو بکر صدیق دی بیٹی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے اینو پہچان لو اللہ پاک نے حکم دیتا ہے کہ اے تواڈی بیوی ہے تے تسی اس دے سر دے تاج دے اے ابو بکر صدیق نو اللہ نے عظمت عطا فرمائی ہے اللہ دے کولو اپنا دماد اور جوائی چن کے منگے ہے کہ اللہ میں نو ایسا دماد عطا کر دے جڑا ساری کائنات دا امام الانبیاء آخری نبی ہے تے اللہ نے دعا قبول فرما لئیے تے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اماں جی عائشہ نو ایک دن آپ فرمان دینے میں نو 3 مرتبہ جبرائیل علیہ السلام نے تیری تصویر لے آکے وکھائیے تے پھر اللہ پاک نے میں نو حکم دیتا کہ این دے نال تسی نکاح فرما لو پھر میں عائشہ تیرے نال نکاح کر لیا جدوں نبی پاک دا نکاح ہویا اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے اس وقت میری عمر 6 سال تے جدوں میری نبی پاک دے نال رخصتی ہوئی اس وقت میری عمر 9 سال اے دعا قبول ہوئی تے دوسری دعا اے اللہ میریاں اکھاں ہون تے تیرے پیغمبر دا چہرہ ہوئے نبی پاک نو مکے دے مشرکین نے مکے دے اندر رہن تے مجبور کیتا ایتھے نکل جاؤ مکے دے اندر بیت اللہ دے اندر اسی اللہ دے گھر دے اندر تو انو اللہ پاک دی عبادت نہیں کرن دے آنگے نبی پاک علیہ السلام نے ہجرت دا منصوبہ بنا لیا اللہ پاک فرمان دے نیا میرے نبی اے تا تینو مکے دے مشرک قتل کرنا چاہن دینے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللہ واللہ خیر الماکرین اے میرے نبی اے تینو مکے تو کڑنا چاہن دینے اے تینو قتل کرن دا منصوبہ بنا رہنے لیکن اینا دے سارے منصوبے ناکام نے میں اللہ پاک نے آپ منصوبہ بنا لیا کہ میں تیری خود حفاظت کرانگا تے میں سب تو بہتر حفاظت کرن آلا اے میرے نبی تو نکلو ابو بکر نو نال لو تے جاؤ تسی مدینے دے اندر چلے جاؤ نبی پاک اٹھے تے ابو بکر دے دروازے تے فرمایا ابو بکر اللہ پاک نے حکم دیتا ہے اساں آج مکے دے اندر رات نہیں رہنا نکل جانا ہے سفر ہجرت واسطے تیار ہو جاؤ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمان دینے میں نبی پاک علیہ السلام دے نال چل پیا تے چل دے اللہ دے پیغمبر علیہ السلام جیڑے نے انہاں دے قدم مبارک جیڑے نے پتھراں دی نوک دی وجہ تو آپ دے قدم زخمی ہو گئے ابو بکر صدیق فرمان دینے پھر نبی پاک علیہ السلام نو میں اپنے کندیاں تے سوار کیتا تے میں غار سور تک پہنچا دیتا باہر کھڑا کیتا نبی علیہ السلام نو تے میں چاہیا خیال دل دے اندر آیا
کہ اے غار بڑی پرانی ہے کہ اندے اندر کوئی چیز نہ ہے جیڑی نبی پاک علیہ السلام نو تکلیف دے وے۔ میں اس غار نو صاف کیتا تے اپنی چادر یا اپنا کپڑا جیڑا ہے انہوں پھاڑ کے اندے سوراخ بند کیتے۔ صفائی کرن تو بعد میں اس غار اندر جڑے ایک دو سوراخ باقی رہ گیا اوتھے اپنے پیر دی اڈی رکھ دیتی تے نال نبی پاک دی خدمت دے اندر عرض کیتی ہون تسی اندر تشریف لے آؤ۔ آپ نے اندر داخل ہو کے فرمایا کہ ابو بکر صدیق سفر دی وجہ تو تھکاوٹ ہو چکی ہے تے میرا دل چاہتا ہے کہ میں تہاڈی گود اندر تہاڈی ران اتے اپنا سر رکھتے سو لواں آرام کر لواں تاکہ میری اس تھکاوٹ دے اندر کوئی تخفیف آ جائے۔ نبی پاک نے اپنا سر مبارک ابو بکر صدیق دی گود دے اندر رکھیا تے ابو بکر صدیق نے اس تو پہلا ہی دعا فرمائی سی اللہ ایسا وقت آ جائے میری گود اندر نبی دا چہرہ ہوئے تے میں بار بار نبی دا چہرہ ویکھاں تے آج او نبی پاک دے اے جڑی چہرہ ویکھن دی خواہش اللہ نے اس دعا نو قبول فرما کے پورا کر دیتا ہے۔ آپ نے جدو سر رکھیا نیند آئی، نیند دا غلبہ آ گیا، آپ سو گئے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک دے چہرے دی طرف اپنیاں نظرہ اپنا چہرہ نبی پاک دے چہرے دی طرف آپ رج رج کے نبی پاک دا چہرہ ویکھن لگ پہ دل دے اندر خوش ہو رہنے تے اللہ پاک دا شکریہ بھی ادا کر رہنے تے اے بھی دل دے اندر خیال آیا ہوئے گا کہ آ نبی آ صدیق دیاں اکھاں نے جنہاں نے اس پیغمبر دی تحقیق تے تصدیق کر لئیے تے آ مکے دے مشرکین جنہاں نے اس پیغمبر علیہ السلام دے مقام و مرتبے نو اجے تک نہیں سمجھیا آپ بار بار ویکھ دینے اللہ دے پیغمبر علیہ السلام دے چہرے دی طرف تے ادھروں موزی چیز کوئی ابو بکر صدیق دے پیر تے ڈنگ مارن لگ پئی آپ نو شدت دی تکلیف ہے۔ آپ فرمان دینے اللہ دے پیغمبر پتہ نہیں کنی کو آرام دے اندر اپنی نیند دے اندر کتنا کو چین تے سکون نال نیند پوری کر لینے اگر ابو بکر فرمان دینے میں اپنی ٹانگ نو ہلا دیتا تے کتے اللہ دے پیغمبر دی نیند اندر کتے خلل نہ آ جائے۔ آپ نے اتنا لمبا چوڑا سفر کیتا ہے تھکاوٹ دی وجہ تو نبی پاک سو ہی گئے نے۔ اے ابو بکر رضی اللہ تعالی عنہ تیری جان قیمتی نہیں بلکہ اپنے پیغمبر دی نیند دا خیال کر نبی پاک دی نیند تے آرام دا خیال کر اپنی گردن اپنی پیر تے اپنی اڈی نو نہ ہلا۔ ابو بکر فرمان دینے حتیٰ کہ اس جانور نے یا اس سپ یا بچھو نے بار بار ڈنگ مارنے شروع کر دیتے تے آپ دے جسم اندر آپ دے بدن اندر آپ دے پیر دے اندر شدت دی تکلیف شروع ہو گئی۔ آپ فرمان دینے میں اپنے دل تے قابو پا لیا اپنے دل نو مضبوط کیتا تے حوصلہ دلاسا دے لیا لیکن ابو بکر فرمان دینے میں اپنیاں اکھاں تے قابو نہ پا سکیا تے جویں میرا چہرہ تھلے نو جھکیا سی تکلیف دی شدت دی وجہ تو میریاں اکھاں دے وچوں آنسو نکلنے شروع ہو گئے تے ایک گرم گرم آنسو نبی پاک دے مقدس چہرے تے دکھن لگ پے تے جدو نبی پاک علیہ السلام نے آنسو گرے اپنیاں اکھاں کھولیاں تے ابو بکر صدیق رو رہنے آپ فرمان دینے ابو بکر رضی اللہ تعالی عنہ کی پریشانی ہے کی معاملہ ہے تسی کیوں اپنیاں اکھاں تو آنسو بہا کے رو رہے جے ابو بکر فرمان دینے اللہ دے پیغمبر میں تے بڑی کوشش کی تھی اپنے آپ تے قابو پا لواں میں تو آڈے تے اپنی جان نو قربان کر دیاں لیکن اپنیاں اکھاں دے اتے قابو نہیں پا سکیا بے ساکتا اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے نے اے سراغ جیڑا میں اپنی اڈی نال بند کیتا ہے ان دے وچ کوئی چیز ہے جڑی بار بار میری اڈی تے ڈنگ مار دی تے ان دی تکلیف شدت اختیار کر گئی ہے تا کر کے میری آنکھاں دے وچوں آنسو بہ رہے نے
آپ نے فرمایا اپنا پیر میرے قریب کرو، اپنی ہاتھ دے نال نبی پاک نے اپنی زبان تے اپنے منہ تو تھوک مبارک کٹیا تے آپ نے ابو بکر صدیق دی اڈی جتھے ڈنگ لگائے اوتھے لگا دیتا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ پاک نے اے لب لگن دی دیر ساریاں تکلیفاں ختم کر دیتیاں تے اے دعا ابو بکر صدیق دی فضیلت اور عظمت جیڑی اللہ تو دعا کیتی اللہ نے قبول فرمائیے۔ جدو بندہ اخلاص نیت نال اپنا چہرہ اللہ دی طرف کر لوے تے اپنے دل دے نال سچے دل نال اللہ دے کولو معافی مانگ لوے تے اللہ دے سامنے اپنا دامن پھیلا کے دعا کرے، پھر او مالک اپنے بندے دے دل دے تقاضے نو ویکھ کے اللہ آپ ہی پورا فرما دیندا ہے، کیونکہ دلوں گل کردا ہے جدو بندہ اودو اللہ نو بندہ پسند ہی بڑا ہوندا ہے۔ فرمایا اس بندے نے دلوں بات کیتی ہے، ابو بکر دلوں چاہدے سی میں اپنے پیغمبر علیہ السلام دا اپنی اکھاں نال دیدار کرام تے بار بار نبی علیہ السلام نو ویکھدا رہواں۔ اے تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اس ایک سفر دے اندر نبی پاک علیہ السلام دے نال ابو بکر صدیق تے نبی پاک دے نال اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بھی تے نال نبی پاک دے دیگر صحابہ بھی نے اللہ دے پیغمبر علیہ السلام دوران سفر چل دیاں سفر دے اندر ماں جی عائشہ فرما دیاں نے جیڑا میرے کولے ایک ہار ہے، اے میرے کولو ہار گم ہو گیا، میں آپ دی خدمت دے اندر گزارش کی تھی اللہ دے پیغمبر میرے سر دے تاج ایک ہار ہے جیڑا میں گم کر بیٹھیاں، اللہ دے پیغمبر اپنے صحابہ نو حکم دو میرے اس ہار نو تلاش کر کے دے دین تے صحابہ نو نبی پاک نے حکم دیتا، ارشاد فرمایا کہ میری عائشہ رضی اللہ تعالیٰ عنہا اپنا ایک ہار گم کر بیٹھیے تے جاؤ اس ہار نو تسی تلاش کرو۔ صحابہ نے اماں جی عائشہ دے ہار نو تلاش کیتا، تلاش کر دیاں وقت کافی بیت گیا لیکن ہار اجے تک نہ ملیا تے ابو بکر صدیق نو لوگ آکے کہن لگے ابو بکر توانو پتہ ہے نماز دا وقت بھی جا رہے آئے، نماز دا وقت بھی ہو گیا تے اسی اس سفر اندر دوران سفر اس جنگل بیابان دے اندر تواڈی بیٹی عائشہ دی وجہ تو ازمائش اندر پہ گیا، اسی اماں جی عائشہ دے ہار نو تلاش کرن دی وجہ تو اس امتحان دے ازمائش دی وجہ تو اپنیاں نمازاں نو لیٹ کر لے آئے تے اس جنگل دے اندر وضو کرن واسطے پانی بھی نہیں ملدا پیا، تانے دینے شروع کر دیتے۔ ابو بکر صدیق نے جدوں صحابہ دی طرف یہ بات سنی تے آپ دل دے اندر غمگین ہو گیا، پریشان ہوئے تے سدھے آئے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی طرف تے اس وقت اللہ دے پیغمبر علیہ السلام اماں جی عائشہ دی گود دے اندر اپنا سر رکھ کے آرام فرما رہے نے۔ ابو بکر صدیق نے آکے اپنی بیٹی عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں نو آکے ٹھڈا مار کے فرمایا اسی تواڈے اس ہار دی وجہ تو مصیبت دے اندر پہ گیا تے تواڈا ہار تلاش کردیاں ایتھے پانی بھی نہیں، اسی وضو کر کے نمازاں ہی پڑھ لئیے تے اپنے ہاتھ دی تساں حفاظت کیوں نہ کیتی۔ ادھر اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اجے ابو بکر دوری ہوئے نبی پاک علیہ السلام نے اپنیاں اکھاں کھولیاں، آپ فرما دے نے عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کیوں پریشان جے؟ اماں جی فرما دیا نے سے ہاتھ دی وجہ تو میرا باپ ابو بکر صدیق آیا، انہوں دوسرے صحابہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے تانے مینے دینے شروع کر دیتے نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرما دینے ادھر و سمانا تو جبرائیل آکے کہن لگا اللہ دے پیغمبر پریشان ہون دی ضرورت نہیں، اس وجہ تو جنہاں نے تانے دیتے نے انہاں نو اپنے صحابہ نو کہہ دیو جتے تو آنو پانی نہ ملے، پانی میسر نہ آئے، تو اسی تیمم کر کے نماز پڑھ لیا کرو، اللہ قبول فرما لوے گا، اللہ اتنا ہی اجر عطا کرے گا جنہ تسی وضو کر کے نماز پڑھ دے جے۔
اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کہ جنہ دی بیٹی دی وجہ تو اینا دا ہار گم ہویا، اللہ پاک نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اینا دے کرانے دی وجہ تو پوری امت واسطے آسانی پیدا کر دیتی۔ اللہ دے پیغمبر علیہ السلام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عظمت اور فضیلت نبی پاک علیہ السلام نے اپنا لب مبارک تھک مبارک ابو بکر صدیق دی اڈی تے لگا دیتا۔ اللہ نے ساریاں تکلیفاں تے زہراں ختم کر دیتیاں۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس تو بعد ایک مرتبہ نبی علیہ السلام فرماندے نے، اے میرے صحابہ جڑا بندہ اپنی چادر یا اپنی شلوار اپنے ٹکھنیاں تو نیمی رکھے گا، اے تکبر دی علامت کل قیامت والا دن جدو ہوئے گا، جنہیں اپنی چادر شلوار اپنے گٹیاں تو نیمی رکھی ہوئے گی، اللہ نظر رحمت نال نہیں ویکھے گا۔ اے صحابہ نبی پاک نے فرمایا کہ ہمیشہ اپنی چادر شلوار اپنے گٹیاں تو اونچی رکھو۔ صحابہ کہنے لگے جی اللہ دے پیغمبر، ابو بکر صدیق اٹھ کے کھڑے ہوئے تے کہنے لگے اللہ دے پیغمبر، میں ابو بکر صدیق اپنی طرفوں بڑی کوشش کرنا لیکن میرا پیٹ تھوڑا جا بڑھ گیا ہے، میں اپنی چادر شلوار بن لینا، بسا اوقات اے میری چادر شلوار جڑی نیچے رسک جاندی ہے تے اے تھلے ہو جاندی ہے، میرے کٹیاں دے بھی آ جاندی ہے۔ کیا اللہ دے پیغمبر میں بھی کل قیامت نو جدو اللہ دے سامنے پیش ہوا گا تے ہو سکتا ہے کہ اللہ پاک اس غلطی دی بنا تے میرے تو اپنی نظر رحمت پھیر لوے؟ مینوں تے فکر پہ گیا ہے، میں تو اڈا ساتھی ہاں، تو اڈا غلام اور خادم ہاں، میں تے ایمان لے آندہ ہی اس واسطے کہ تو اڈی نظر دے اندر تو اڈا پیارا بنا، اللہ دی نظر اندر اللہ دی رحمت دا مستحق بنا۔ تے میری نیت اور کوشش میری خواہش ہر وقت ہندیے میں ہر لحاظ نال آجزی تے انکساری دے نال چلا۔ اللہ دے پیغمبر میری چادر شلوار میرا پیٹ بڑے آتے ان دی وجہ تو نیچے ہو جان دیئے۔ اللہ دے پیغمبر دسو میرے واسطے کی حکم ہے؟ نبی پاک فرمان دے نے ابو بکر پریشان ہون دی ضرورت نہیں، اے جڑی بات میں کہیے اے تیرے لی نہیں، جڑے جان بوجھ کے اپنی شلوار یا چادر اپنے ٹکھنیاں تو نیمی رکھ دینے او نواستے، تو تے اللہ پاک دا اتنا پیارا ہے، اللہ نے تینوں صدیق دا لقب عطا کیتا ہے، اللہ نے تینوں جہنم دے کولوں آزاد کر دیتا ہے، تو تے اللہ دے میرا پیارا ہے۔ اے ابو بکر اللہ نے تیریاں اگلیاں پچھلیاں ساریاں خطاواں معاف کر دیتیاں نے، اے تیرے لی حکم نہیں، تو صدیق ابو بکر اتنی عظمت اور فضیلت جنہ دے اگلے پچھلے اللہ سارے گناہ معاف کیتے۔ نبی پاک علیہ السلام نبی پاک علیہ السلام نے ابن ماجہ اندر نبی پاک دی حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے، ایک مرتبہ اللہ دے پیغمبر علیہ السلام نے ذکر کیتا، نبی پاک فرمان دینے اے میرے صحابہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں نے جڑا مال اللہ دے رستے دے اندر پیش کیتا ہے، جڑا اپنا مال اللہ دے دین دی خاطر اللہ دے راوج قربان کیتا ہے، اللہ دی توحید دی خاطر اور میری ختم نبوت دی خاطر، اللہ پاک نے ابو بکر صدیق دے مال دے نال مینوں سب تو زیادہ فائدہ پہنچایا ہے، کیونکہ ابو بکر صدیق نے اپنا مال و متاع اپنی اولاد سب کچھ نبی پاک دے ساریاں محبتاں قربان کی دیاں۔ جدو یہ بات نبی پاک نے فرمائی، ادھرو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی آگئے، کہنے لگے اللہ دے پیغمبر فرمایا جڑا تو مال اللہ دے راج پیش کیتا ہے اللہ دے دین واسطے، تیرے اس مال نے مینوں تے اللہ دے دین نو بڑا ہی فائدہ پہنچا دیتا ہے۔ ابو بکر صدیق دیاں اکھاں دے وچ آنسو جاری ہو گئے، آپ فرمان دے نے حل انا و مالی، نبی پاک نو فرمان دے نے حل انا و مالی،
الا لک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پیغمبر میرا مال تے ابو بکر صدیق دی کیا حیثیت ہے، میں آپ بھی میرا مال اولاد بھی سب کچھ تواڈے تے قربان ہے۔ میرے مال دی کوئی حیثیت نہیں، میں اپنے مال اولاد اپنی رشتہ داری نو اہمیت نہیں دیندا، میں سب تو عظیم سمجھنا تے تواڈی محبت نو، سب تو زیادہ تواڈے پیار تے قرب نو عظیم سمجھنا۔ نبی پاک دے صحابی ابو بکر صدیق کتنے پیارے نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ جنگ تبوک واسطے اللہ نے حکم دیتا ہے، تبوک دے میدان دے اندر جانا ہے تے سارے لے آؤ اپنا اپنا مال پیش کرو۔ نبی پاک دے صحابہ اٹھے تے اپنے گھراں دے وچوں مال لے آنا لے آ کے پیش کر دیتا، مال لے آنا شروع کر دیتا۔ جڑا صحابی آندا جو کچھ ملدا ہے نبی پاک دی خدمت دے اندر لے آ کے پیش کر دیتا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے اس جنگ تبوک واسطے پیسے بھی دیتے دولت بھی دیتی تے سارے صحابہ دے واسطے اس جنگ تبوک دے اندر اپنیاں سواریاں پیش کیتیاں۔ حضرت عمر فرماندے نے آج اللہ پاک نے بڑا موقع عطا کیتا ہے، اے بڑا ہی عظیم موقع مل گیا ہے۔ میں ابو بکر صدیق نالوں زیادہ طاقت مندہ، ابو بکر صدیق نالوں زیادہ قوی اور جوانا، میں جانا اپنے سارے قرضوں کٹھا کر کے انہوں دو حصیاں دے اندر تقسیم کر دیتا۔ فرمایا ایک حصہ میں اپنے بیوی بچیاں لی رکھ دینا تے جڑا ادھا سامان ہے میں نبی دی خدمت دے اندر لے جا کے پیش کرنا تے واہ وڈی ساری ایک پانڈ دے اندر بن گئے۔ حضرت عمر فاروق نے اپنے سر تے رکھیا تے دل دے اندر اے بات ہے جتنا وزن اٹھا کے میں نبی دی خدمت دے اندر جا رہا، ابو بکر صدیق ہر میدان اندر ساڑھے تو فضیلت دے نال ساڑھے تو عظمت دے لحاظ نال اگے نکل جاندہ ہے تے جتنا سامان میں اٹھایا اینا ابو بکر تو نہیں اٹھایا جانا تے میں سارے گھر وچوں ادھا سامان نبی پاک دی خدمت دے اندر پیش کرانگا تے آج میرا ابو بکر صدیق نال مقابلہ نیکی دے لحاظ نال جدو نبی پاک دی خدمت دے اندر پیش ہوئے آپ فرمان دے نیا عمر تسی کی لے کے آئے جے اللہ دے پیغمبر آج جڑا سامان تو آڈی خدمت دے اندر پیش کیتا ہے اینا سامان باقی اپنے گھر دے اندر رکھ دیتا ہے تے ادھر ابو بکر صدیق بھی تشریف لے آئے آپ فرمان دے نے ابو بکر رضی اللہ تعالی عنہ تسی کی لے کے آئے جے ابو بکر صدیق فرمان دے نے میں اپنے گھر دے اندر کوئی چیز ایسی نہیں چھٹی جڑی کار آمد ہوئے جیڑی چیز نال تھوڑا جا زیادہ فائدہ پہنچے میں وہ چیز گھر دے اندر لین دیتی نہیں سارے دا سارا سامان میں تواڈی خدمت اندر تواڈے قدمات دے اندر لے آکے پیش کر دیتا ہے اللہ دے پیغمبر دعا کرو اللہ اے میری محبت قبول فرما لوے فرمایا اے میرے ابو بکر رضی اللہ تعالی عنہ گھر دے اندر تیرے بیٹے بیٹیاں تے تیری بیوی تیرے گھر دے اندر تیرے اہل خانہ نے کیا اپنے گھر والے واسطے بھی کوئی چیز رکھی ہے کہ سارا کچھ لے آیا ہے آپ فرما دے نے اللہ دے پیغمبر میرے گھر والیاں دی کی حیثیت اور اہمیت ہے اللہ دے پیغمبر سارا دنیا دا مال لے آکے تواڈی خدمت پیش کر دیتا ہے تے اپنے گھر دے اندر ایک تواڈی محبت ایک اللہ دی محبت اپنے بیوی بچیاں لی چھڑ آیا جدوں اے بات ابو بکر صدیق نے کی تھی حضرت عمر فرماندے نے میں سامنے دیکھیا کہ ابو بکر صدیق آج پھر ساریاں تو اگے نکل گیا ہے ابو بکر صدیق نو ویکھ کے
آپ دے دل دی بات سن کے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہاں نے اپنی شرم دے مارے گردن جھکا لئی. فرمایا اللہ دے پیغمبر. ابو بکر فرماندے نے میں سب کچھ تواڈی خدمت دے اندر لیا کے پیش کر دیتا ہے. اللہ تعالیٰ تے اس دے رسول دی محبت جو اللہ پاک نے احکام نازل فرمائے نے تساں حکم دیتا ہے سب کچھ قربان کر دیتا ہے. جو اللہ نے تواڈے تے اپنی رضا نازل کیتی ہے میں اللہ دی اس رضا تے خوشنودی نو حاصل کر کے میں اللہ پاک نو راضی کرنا چاہنا. اور ایتھے مولانا محمد شریف الہبادی فرماندے سی جدوں ابو بکر صدیق نے اپنا مال نبی پاک دی خدمت اندر پیش کیتا سامنے جبرائیل علیہ السلام تشریف لے آئے. فرماندے نے اللہ دے پیغمبر ذرا آسمانہ دی طرف اپنی نظر اٹھاؤ. جیسا لباس ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جڑا لباس بہترین ہے اے لباس بھی اتار کے اس مال دے اندر رکھ دیتا تے ایک پھٹیا پرانا لباس بوسیدہ لباس ابو بکر صدیق نے اپنے جسم تے پا کے بدن تے پہن کے نبی پاک دے سامنے پھٹے لباس دے اندر آ گئے. جبرائیل فرمان لگے اے جڑا لباس تساں ابو بکر صدیق دے جسم تے ویکھ رہے جے آپ فرماندے نے ذرا میری طرف ویکھو نا. جبرائیل نے بھی اونج دا لباس پہنے ہیں تے جبرائیل فرماندے نے اللہ دی رحمت دے نال ویکھو اللہ تانوں کثیر تعداد دے اندر اپنے فرشتے دکھائے گا. نبی پاک فرماندے نے جدوں میں اپنیاں نظراں دے نال نظر اٹھا کے ویکھیا اللہ دے بے شمار فرشتے مینوں نظر آئے جند دا لباس ابو بکر صدیق دے تن تے آپ نے پہنے ہیں اللہ نے اونج دا لباس سارے فرشتیاں نو پہنا دیتا. اے عظمت اور فضیلت ابو بکر دی کہ جنہاں نے اپنا تن من مال سب کچھ قربان کیتا کیونکہ اللہ دے کولوں دعا کیتی ہے اللہ جیڑا تمہیں نو مال عطا کیتا ہے اللہ اے مال دنیا دے اندر لے جائے گا. میرا مال ایسا ہوئے جیڑا تو قبول کر لمیں تیرا پیغمبر حکم دے وے مال میرا ہوئے تے میں نبی دی خدمت دے اندر پیش کر دیا اس میرے مال دے نال اللہ دا پیغمبر دین دی خدمت کرے. میرے مال نو اللہ دا پیغمبر میدان جنگ دے اندر صرف کرے. مال میرا ہوئے تے ہاتھ نبی پاک دا ہوئے تے آپ ہی خرچ کر لگ پین. اے دل دی سوچ اور خواہش تے اے بھی تبوک دے جنگ واسطے جدو تیاری ہوئی ابو بکر صدیق دی اللہ نے قبول فرما لی. ابو بکر صدیق فرماندے نے اللہ تیرے کولوں دواد منگا اپنی بیٹی عائشہ واسطے خامد منگا. اللہ جڑا میرا جوائی ہوئے ساری کائنات تو افضل تے اللہ تیرا آخری نبی ہے. اللہ میں خواہش رکھنا اپنی بیٹی جیڑی میری بیٹی عائشہ ہے میں تیرے پیغمبر دے نکاح دے اندر دینی چاہنا تے دوسری خواہش رکھنا اکھاں میریاں تے چہرہ تیرے پیغمبر دا ہونا چاہیے. اور ابو بکر صدیق بے تکلفی دے نال کتنا کو نبی پاک علیہ السلام دے چہرے نو ویکھ دینے حتیٰ کہ اللہ دے پیغمبر علیہ السلام دے چہرے تے اتنا جلال ہے نبی دے صحابہ بیان کر دینے جدو نبی پاک دے چہرے دی طرف ساڑی نظر پہندی تے اتنا نبی پاک دے چہرے تو جلال نظر آندہ کہ اسی آنکھ پر کے ویکھنا بھی نبی پاک دی توہین سمجھ دے. کدے کسے صحابی نے آنکھ پڑھ کے نبی پاک نو نہیں ویکھیا لیکن فضیلت اور عظمت ابو بکر صدیق نو اللہ نے عطا کیتی ہے. اے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پھر مال بھی اللہ دے راج اپنا پیش کیتا ہے. زیادہ مال سب تو پیش کیتا ہے تے ابو بکر نے چاہے اینا تو تعداد اندر عثمان رضی اللہ تعالی عنہ نے مال زیادہ کیوں نہیں پیش کیتا لیکن جتے ابو بکر صدیق جنہاں نے سب تو پہلے نبی پاک دا کلمہ پڑھے ہے اللہ پاک نے سب تو پہلے عظمت دے لحاظ نال ابو بکر صدیق نو سب تو اگے رکھے آئے. آپ دی عظمت دی وجہ تو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سارے صحابہ دے وچوں عظمت اور فضیلت والے نے. اللہ کسے دے دل دی نیت دی وجہ تو دل دی اندر جو تقوی اس دی بنا دے کسے بندے نو کدے ضائع نہیں کرتا. جویں ابو بکر صدیق
رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی خدمت اندر اللہ دے پیغمبر فرمان لگے کہ اے میرے صحابہ، نبی پاک علیہ السلام دی حدیث بخاری اندر جڑا بندہ دنیا دے اندر رہ کے اللہ پاک نے نو ہمت استطاعت دیتی ہوئے اے اللہ دے رستے اندر جوڑا جوڑا پیش کرے، 2 سواریاں پیش کرے، 2 لباس غریب نو پہنا دے وے، ایک کھانا دے وے تے کھانا بھی ڈبل کر دے وے تے دوریاں سواریاں تے دورا لباس پیش کرے، اے 2 چیزاں جوڑا جوڑا کر کے اللہ دے رستے اندر خرچ کر دیندہ ہے، اللہ دے راج دے وے۔ فرمایا کل قیامت والا دن ہوئے گا، اللہ اینانو جنت دے جس دروازے تو چان گے، اللہ فرمائے گا میرے جنت دے دروازیاں جو داخل ہو جاؤ۔ ابو بکر صدیق فرمان لگے اللہ دے پیغمبر اینا بندیاں واسطے جنہاں نے جوڑا جوڑا پیش کیتا، قیامت والا دن جدو ہوئے گا اللہ دی جنت دے اندر داخل ہون واسطے کوئی مشکل تے پریشانی نہیں ہوئے گی۔ اے تے بڑے آسانی دے نال، بڑے پیار اور محبت دے نال تے مشکل تو بچ کے اللہ دی جنت دے مہمان بنن گے۔ نبی پاک فرمان دے نے اے میرے صحابی، اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، میں نو پتا چل گیا جو تیرے دل دے اندر جذبائے، جیڑی تیرے دل دے اندر بات آگئے، تو چاہنا ہے کہ جمیں اے اللہ دی جنت دے 8 دروازیاں تو داخل ہونگے۔ نبی پاک فرمان دے میں امید کرنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ایک قیامت نو تو بھی ہوئے گا جنہوں جنت دے 8 دروازیاں جو آواز آئے گی، اے تو ہوئے گا جنہوں جنت دے 8 دروازیاں تو پکاریا جائے گا، جتھو تیرا جی چاہے گا اللہ دی جنت دے اندر تو داخل ہو جائیں۔ اے ابو بکر صدیق دا جذبہ، ابو بکر صدیق دے دل دی خواہشے، ابو بکر صدیق دنیا دے اندر جڑی اپنی زندگی گزار کے گئے نے، ایک بھی لمحہ ایسا نہیں گزاریا کہ جن دے اندر اللہ دے پیغمبر علیہ السلام دے حکم دی خلاف ورزی کیتی ہوئے، ایک منٹ اور سیکنڈ بھی ایسا نہیں آیا جڑے ابو بکر صدیق نے اللہ دے اس دے پیغمبر علیہ السلام دی مرضی تو بغیر زندگی گزاری ہوئے۔ ایک ہوئی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کہ جدو آپ دی موت واقع ہوئی، اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی جدو فوت ہون لگے نے، ماں جی عائشہ فرما دیا نے ابو بکر صدیق اینا دے سامنے میں بیٹھیاں تے اماں جی فرما دیا نے میں رونا شروع کر دیتا تے مینوں میرے باپ نے پوچھیا کہ اے میری بیٹی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ رون دی کی وجائے، کیا میں اللہ دے پیغمبر دا کلمہ پڑھن تو بعد صحیح طریقے دنال ساتھ نہیں دے سکیا؟ ماں جی فرما دیا نے اے بات نہیں، تو ساتھ سب کچھ ہونا تو قربان کیتا ہے۔ فرمایا پھر اللہ دے پیغمبر دی وفات دے بعد لوگاں نے میں نو امیر المومنین خلیفہ بنایا، کیا میں لوگاں دے اندر حکمرانی صحیح نہیں کیتی؟ کیا میں کسے تے کوئی ظلم تے زیادتی نہیں کیتی؟ اماں جی فرما دیا نے اے بھی کوئی بات نہیں، بالکل تساں صحیح طریقے دنال خلافت سر انجام دیتی ہے۔ اے میرے باپ ابو بکر صدیق اس طرح دی کوئی بات نہیں۔ فرمایا پھر بیٹی عائشہ رضی اللہ تعالی عنہ میری موت دی وجہ تو پریشان ہے، موت آ کے ہی رہنی ہے جی میں میرا پیغمبر چلا گیا ہے، میں بھی اللہ نو پیارا ہون لگا۔ اماں جی فرما دیا نے موت بھی برحق ہے، میں اس موت دی وجہ تو پریشان نہیں۔ فرمایا پھر پریشان ہون دی کی وجہ ہے؟ اماں جی فرما دیا نے میں اے سوچ رہی ہاں نبی دا وفادار جان نثار صحابیے، نبی پاک دے جان تو بعد اول خلیفہ المسلمین جنہوں اللہ نے پہلا خلیفہ بنایا ہے، تسی ابو بکر صدیق جے وقت دے حاکم جے جا رہے جے دنیا تو، لیکن میرے کول آج میرے گھر دے اندر میرے کول ایک ایسا کوئی کپڑا نہیں جڑا نواں کپڑا تو آنو کفن دے طور پہنا دے وام، تے میرے کولے پیسے بھی نہیں جڑے پیسیاں دے نال نواں کفن ہی بازار تو لے آکے خرید لواں، میرے کولے پیسے نہیں، تسی وقت دے حکمران امیر المومنین خلیفہ، لیکن میرے کول پیسے بھی نہیں تے تو آڈے لی نواں کفن بھی کوئی نہیں۔
ابو بکر فرمان لگے اے عائشہ رضی اللہ تعالی عنہ کیا تینوں پتہ نہیں جدوں اللہ دا پیغمبر فوت ہویا سی اس وقت اللہ دے پیغمبر نے ایک دن وفات تو پہلے اپنے سارے غلامی آزاد کر دیتے سی اپنا سارا مال اللہ دے راج خرچ کر دیتا سی اے عائشہ تینوں نہیں پتا نبی پاک دے جان تو بعد جڑا تیرے نصیباں دا اللہ نے رزق رکھیا تینوں ملدا رہیا ہے دنیا دی کوئی چیز میرا پیغمبر چھڑ کے نہیں گیا اے عائشہ رضی اللہ تعالی عنہ تینوں پتا نہیں نبی پاک علیہ السلام دا فرمان ہے کہ جدو بندہ دنیا تو فوت ہو جاندہ ہے جے اللہ پاک نو یہ بندہ پسند ہے انہوں قبر دے اندر یا کل قیامت والے دن اللہ اپنی رحمت نال جنتی لباس عطا کرے گا تے میں اللہ دی رحمت امید رکھنا جے میں نبی دا ساتھ صحیح دیتا ہے تے ساری زندگی دین تے گزاری ہے میں فوت ہوں گا تے جڑی چادر پرانی چادر تو کے رکھیے میرے کفن دے اندر او کوئی دے دے آجے تے نما کپڑا ہوئے گا زندہ نو زیادہ ضرورت ہے اے عائشہ رضی اللہ تعالی عنہ میں تے میت بن جاواں گا پاویں پرانا کپڑا کیوں نہیں جدو قبر وچ جاواں گا اللہ جنتی لباس آپ ہی عطا کر دے گا میں دنیا دے دوسرے لوگ جڑے زندہ نے فرمایا بہترین تے عمدہ کپڑے نو زندہ لوگاں نو ترجیح دینا کہ پیش کرو میں نو پرانے کپڑے دے اندر لباس پہنا دیو کفن پہنا کے دفن کرے آجے اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے موت آئیے وفات وقت بھی آپ دے دل دے اندر خیر کھائی دوسرے زندہ لوگاں دیئے دل دے اندر محبت ہے تے اپنے آپ نو اللہ دی رحمت ہے پھر بھی قریب ہی سمجھیا کہ پرانا کفن بھی ہوئے گا اللہ میرا پرانا کفن نہیں ویکھے گا میرے عمال ویکھے گا اپنی رحمت فرمائے گا تے اللہ اپنی رحمت نال اللہ قبر دے اندر میں نو آپ ہی استعطا فرمائے گا اچھا لباس پہنا دے گا اے عائشہ جدو میں فوت ہو جاواں میں نو پرانی چادر ایک ہوئی پہنا دیا جے کفن دے طور اللہ میں نو آپ ہی جنتی لباس عطا کرے گا اس واسطے اللہ کو لو دعا ہے کہ اللہ پاک میں نو اور آپ سب نو سمجھ کے عمل کرن دی توفیق عنایت فرمائے جیسا ابو بکر صدیق دا جذبہ ایمان جیسی اونا دی عظمت اور فضیلت ساڑے سامنے واضح اللہ سانو بھی صحابہ دا سچا پیروکار بنائے صحابہ جیسا جذبہ ایمان ایمانی غیرت نصیب فرمائے اللہ نبی علیہ السلام دا سچا تابعہ دار بنائے ساڑی اللہ آپ رہنمائی فرمائے خالص دین دی سمجھ عطا فرمائے وما علینا الا البلاغ المبین